بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے پروگرام فلمی رنگ دے نال میں واں تہاڈا میزبان اکرم راٹھ۔ جیویں تسی جاندے ہو، اس پروگرام دے وچ اسی پنجابی فلماں دے بارے تہاڈے نال انفارمیشن شیئر کرنے تے اج اسی تہاڈے نال گل بات کراں گے 1969 وچ جیہڑیاں پاکستانی پنجابی فلماں ریلیز ہوئیاں تے ایہدے تے اسی گل بات کراں گے ارشد کھوکھر صاحب نال۔ اور مینوں ذاتی طور تے جیہڑی ایہہ فلم بڑی پسند ہے، مکھڑا چن ورگا، اور ایہدے پیئر نیں حبیب نغمہ اور رانی، تے ایہہ رانی دے نال یوسف خان نیں۔ اور ذاتی طور تے مینوں جیہڑا ایہناں دا گانا پسند ہے، اوہ ست بسم اللہ جی آیاں نوں، بڑا اچھا لگدا ہے۔ اگے اگے چلدا ہوندا ہے تے پچھے پچھے گانا بولدی ہے، بڑا زبردست منظر پیش کردا ہے۔ تے ارشد کھوکھر صاحب کول اسی پچھاں گے کہ 1969 وچ کنیاں فلماں ریلیز ہوئیاں اور کنیاں سپر ہٹ ثابت ہوئیاں، تے ایہناں نال اسی گل بات کراں۔ جی ارشد کھوکھر صاحب۔ جی راٹھ صاحب، 1969 دے وچ سنچری تے نہ ہو سکی، 90 پلس فلماں، 95 سن غالباً پنجابی تے اردو ساریاں۔ اچھا۔ جنہاں وچ پنجابی فلماں جیہڑیاں ناکام ہوئیاں، اوہ سن دلبر جانی، وساکھی، پیار دا پلہ، حیدر خان، پنچھی تے پردیسی، 100 دن چور دا، غیرت مند، بھائیاں دی جوڑی، رن مرید، شیر جوان، حکیم جی، خاص کر بڑا شاندار گانا سی، میرے پیر نہیں زمین اتے ٹکدے، ماہی نے میدان جتیا، غزالہ تے سدید دی فلم سی۔ اچھا، اچھا۔ ناکام۔ قول قرار، پتھر تے لیک، فیر یملا جٹ دے گانے بڑے اچھے سن۔ ذرا ٹھہر جا وے چوری چوری جان والیا، کجھ اسی وی آں چنا تیرے لگدے، لیکن ناکام۔ ڈھول سپاہی، کونج وچھڑ گئی، ویر پیارا، دلہ حیدری، دلہ بازی جت لئی، او بازی جت لئی، جند پیار دے ناویں لا کے۔ بڑا اچھا گانا۔ چھلا پایا، چھلا پایا میں سوہنے ڈھول دا کیوں، بہت شاندار گانا، فردوس دے گانا پچھے ہویا سی، جیو ڈھولا۔ ایہہ ساریاں فلماں راٹھ صاحب ناکام ہوئیاں۔ جنہاں نے درمیانے درجے بزنس کیتا، اوہ سن نکے ہوندیاں دا پیار، آندا تیرے لئی ریشمی رومال وے، اتے تیرا ناں کڈھیا وے میں بڑے ہی چاواں نال۔ بالکل۔ فیر اوکھا جٹ، تینوں تکدی نہ رجاں، ہوون 100 لکھ نیناں، اک کھولاں اک کجاں، واہ۔ تینوں میریاں لجاں، تینوں تکدے، نور جہاں دا بہت شاندار گانا سی۔ فیر ناجو فلم سی، جیویں اج چلیا توں دل میرا توڑ کے، اس طرح دے لوکی وے کھڈونے وی نہیں توڑدے۔ بڑا اچھا گانا۔ تے سوہنا میرا ڈولا، او ڈاڈھا بے ایمان اے، بہت شاندار گانے ناجو دے۔ فیر لنگوٹیا فلم سی، چھپ جاؤ تاریو، پا دیو ہنیر وے، اساں اس رات دی نئیں ویکھنی سویر۔ زبردست۔ بہت زبردست گانا ایہہ لنگوٹیا دا سی۔ دلدار، سوہنیا من موہنیا وے دلدارا، فردوس دے گانا، شاید یوسف خان نال سن، بہت اچھی فلم سی لیکن ناکام رہی۔ شیراں دی جوڑی، تیرے ہتھ کی بے دردے آیا نی پھلاں جیہا دل توڑ کے۔ فیر فردوس دے پکچرائز گانے بڑے اچھے سن۔ گل پا کے زنجیری والی کرتی، نی ویکھو میں پہن ہو گئی، گلاں رل مل کرن سہیلیاں، نی ویکھو نی شدین ہو گئی۔ بہت شاندار گانے سن۔ لچھی، وے توں سدیا میں اڈدی آئی، تیرے پیار نے ہوش بھلائی، ماہی وے میرے ہان دی آ، عشق نہ پچھے ذات، وگدی ندی دا پانی، واہ۔ جا کے مڑ نہیں آندا، جا کے جیویں جوانی۔ بہت شاندار گانا نور جہاں دا۔ شیراں دے پتر شیر، گھٹ پیار دی شراب والیا پی لے۔ بہت شاندار فلم سی، لیکن درمیانے درجہ بزنس کیتا۔ جی۔ گبھرو پت پنجاب دے، میں پاسے دے سونے ورگی، سجن نہیں سنیارا۔ ایہہ وی فلم درمیانی رہی۔ فیر دھی رانی، میری چیچی دا چھلا، ماہی لاہ لیا گھر جا کے شکایت لاواں گی۔ دھی رانی تاں بڑی سپر ہٹ ثابت ہوئی۔ پٹھے سدھے بودے واہ کے، شہری بابو لنگھدا، درمیانی درجہ بزنس کیتا۔ جنٹل مین، اپنا بنا کے دل لا کے، نس جاویں نا میرے ہانیا۔ بالکل۔ دسو میں جواب کی دیواں، منڈا ہان دا میرا دل منگدا۔ یعنی بہت شاندار میوزک سی۔ وحید ڈار the direction بڑی اچھی سی، لیکن پتہ نہیں کیوں فلم سپر ہٹ بزنس نہ کردی۔ کوچوان، اوئے ہوئے ہوئے، بڑی وڈی، بڑی اچھی فلم سی، لیکن فلم نے درمیان۔ او مل اک وار سجنا، اک تے وچھوڑا برا، اتوں تیرا توڑا برا، مویاں نوں نہ ماؤسنا، تے نسیم بیگم دی آواز ہے، بڑا تیز گانا سی۔ فیر گانا سی، جا دل دے چھڈیا تینوں وے دلدار جان کے، وے کجھ پیارا لگا اے تاں کیتا اے پیار جان کے۔ بالکل۔ فیر بھٹی صاحب دا گانا سی، اوہ بڑا مشہور زمانہ گیت۔ او تک دلبریاں دلبر دیاں، اک ہاسے مونہوں بول پئے، اتوں اکھاں گلاں کردیاں۔ کیا بات سی اس گانے دی۔ بہت شاندار گانے سن، لیکن فلم درمیانی رہی۔ جیہڑیاں اس سال سپر ہٹ فلماں ہوئیاں، اوہ سن چن ویر، ایم جے رانا صاحب دی بڑی وڈی فلم سی۔ بالکل۔ تے میوزک تے کمال سی، فردوس تے پورے جوبن تے سی، حبیب صاحب وی کمال دا کم کیتا، یوسف خان دا وی کم، عالیہ دا وی کم بہت اچھا سی۔ خاص کر گانا تیرے گل کینٹھا، میرے گل گل نی، چھلا دے جا نشانی، تیری مہربانی۔ بالکل۔ فیر او سجنا ایہہ دو دن موج بہاراں دے، توں نہ وسیا کول تے کیویں گزاراں گے۔ بہت شاندار گانا سی حبیب تے فردوس دی پکچراں دا۔ بہت بزنس کیتا ایہنے۔ اس سال دی ایہہ پہلی کامیاب فلم سی چن ویر۔ دوجی جیہڑی فلم سی اوہ راجہ حفیظ دی وریام سی۔ سدھیر نے اپنی زندگی دا بہترین رول کیتا۔ اونج تے اوہناں ماں پتر وچ، ٹھاہ وچ، انداتا بہت اچھے رول کیتے، لیکن ایہہ وی فلم اوہناں نالوں گھٹ نہیں سی ہے۔ بہت شاندار فلم سی، بہت مزہ آندا ہے وریام فلم دا۔ سدھیر سی، حبیب سی، سلونی سی، تے سدھیر نے تاں خیر بہت جوشیلا کم کیتا نا، بہت شاندار۔ چند اہم میں سیناں دا میں ذکر کرنا واں۔ پہلا سین تے اوہ سی جدوں سدھیر نوں پتہ لگدا کہ میرے پیو نوں قتل کیتا گیا ہے۔ اوہ فیر اپنی ماں نوں بندوق رکھ کے اپنی کن پٹے تے اپنی ماں نوں دسدا، ماں مینوں اوہ بندے دا ناں دس، اوہ کون سی جیہنے ساڈے پیو نوں قتل کیتا سی؟ اگر توں نہ دسیا تے میں کن پٹی تے اوہنے مار کے پستول تے تیرے پیراں چ ڈگ پاں گا۔ اوہ آہندی، اچھا میں دسنی آں، فلانا دلاور خان ای۔ فیر سدھیر نوں آہندا، پیو نوں ملن دا چاء تے بڑا سی، لیکن ہن پیو نوں اودوں ہی ملاں گا جدوں میں اوہدے قاتل کولوں بدلہ لے کے آواں گا۔ ایہہ سی پہلا سین بڑا زبردست۔ دوسرا سین اوہ سی فلم دا بڑا زبردست، جدوں سلمیٰ ممتاز سدھیر دے منہ تے چپیڑ ماردی اے تے اوہنوں کہندی اے وی بے غیرتا، توں تے اوہدے پیو دا بدلہ لین گیا سیں تے اوہناں دی عزت چک لیایا ایں۔ اوہ سدھیر بڑا پریشان ہوندا اے، اوہ آہندا، ماں، میں تے دارے ڈاکو کولوں اوہناں دی عزت بچا کے لیایا واں۔ تے اوہ فیر سلمیٰ دسدی اے، اوہ تیری بھین نوں چک کے لے گئے نیں۔ فیر سدھیر دا جانا، سدھیر جدوں جاندا اے تے اوہ نبیلہ اپنی عزت بچان لئی اپنے آپ نوں گولی مار لیندی اے۔ فیر سدھیر دے اوتھے ڈائیلاگ سنن والے نیں، آہندا اے، بھینا، میں موت دے پیراں وچ تے بیڑیاں نہیں پا سکیا، لیکن میں تیرے اکھاں چ آئے اتھرواں نال وعدہ کرنا واں کہ میں اس ذیلدار دیاں ست پشتاں ایہناں اتھرواں چ ڈبو دیاں گا۔ بہت جوشیلے سین نیں سدھیر دے جیہڑے نیں۔ فیر اک سین بڑا زبردست ہور اے، جدوں سلمیٰ ممتاز دی جو ڈیڈ باڈی نبیلہ دی آندی اے گھر چ، تے اوہ آہندی اے وی توں تے ویراں توں واگاں پھڑنیاں سن۔ اوئے ہوئے، بڑا زبردست سین وی توں پہلے ہی مر گئی ایں۔ بہت شاندار سین سن۔ بڑی جوشیلی فلم سی، سدھیر دا، حبیب دا تے کمال کم سی۔ حبیب تے خیر پڑھن گیا ہوندا شہر، اوہدا تے گھٹ کم سی، سدھیر نے تے کمال کیتا۔ نبیلہ جیہڑی ایہناں دی بھین بنی اے، اس دا وی کمال کم سی۔ میری فیورٹ اداکارہ اے۔ ہاں جی۔ فیر اس دے جیہڑے گانے سن، بڑے کمال سن۔ جیہڑا خاص کر سدھیر تے حبیب دا جیہڑا گانا پکچرائز ہویا اے، اے ماں ساڈی بلیاں توں پھل کھڑدے نیں، جدوں لینے آں تیرا ناں۔ بارہا بار اسیں گانا ویکھیا، بلکہ تسیں سانوں دکھایا گانا۔ کعبہ ساڈے دل دا وے، تیرے پیراں نوں چم لاں۔ زبردست۔ بہت شاندار گانا دوواں تے پکچرائز ہویا۔ دیکھن والا، منیر حسین تے مسرور خان دی آواز وچ ایہہ گانا اے۔ فیر اس گانے دا جیہڑا نبیلہ دا گانا نی، مینوں دیو ودھائیو سہیو نی، بہت شاندار گانا۔ فیر مینوں تیرے پین بھلیکھے، ہائے وے جن اللہ دے لیکھے، بہت گانا نور جہاں دا شاندار۔ تے بہرحال ایہہ سدھیر دی زندگی دی ایہہ بہترین فلم سی وریام، بہت بزنس کیتا ایہنے۔ او پیا جاندا ویکھو یاریاں، جیہنے کدی یاراں کولوں کجھ وی نہ منگیا۔ ایہہ وی اس نال مسرور خان دی آواز گانا سی۔ بہرحال بہت چلی ایہہ فلم۔ اگلی فلم جیہڑی کامیاب سی، اوہ سی دلاں دے سودے۔ اس کہانی تے پاکستان وچ بہت ساریاں فلماں بنیاں نیں، انجمن وی اوہناں شامل اے۔ بہت کامیاب فلم ہوئی اے، بہت شاندار بزنس کیتا اے نغمہ تے فردوس۔ نغمہ، بالکل۔ ایہدے دو ساڈیاں چڑھدیاں ہیروئناں۔ اچھا، انجمن دی انٹری ہے اس فلم دے وچ؟ نہیں، نہیں، دلاں دے سودے نہیں، اوہ تے 80 چ آئی اے، تے مطلب 70 دی فلم اے، 69 دی فلم اے۔ بہت شاندار گانے بڑے اچھے سن، فلم بڑی اچھی سی، کہانی بڑی اچھی سی۔ فردوس نے الماس بائی they کردار ایسا کیتا اے کہ طوائفاں نے وی منہ وچ انگلیاں نہیں لائیاں سن۔ کہ فیر مظہر شاہ دا بڑا اچھا کم اے، مظہر شاہ دی کڑی ہوندی اے فردوس، تے اسد باری جیل چ ایہنوں اپنا پیو بنا لیندا اے مظہر شاہ نوں۔ جدوں مظہر شاہ جیلوں چھٹ کے آندا اے تے اسد باری دے ڈیرے تے آندا اے تے اوہنوں آہندا اے آ کے کہ ایسا میری دھی گم ہوئی اے، اوہنوں لبھن آیا میں، تے میری مدد کر کجھ۔ اسد باری الماس بائی the deadly عاشق ہوندا اے، بڑا عاشق، اوہدے پچھے پیا ہوندا اے۔ جدوں اوہنوں پتہ لگدا اے کہ اوہ میرے پیو دی دھی اے، اوہ اوہدے پیراں چ ڈگ پیندا اے، آہندا، اج توں الماس میری بھین اے۔ بہت شاندار جینوئن چیزاں۔ فیر افضل خان جیہڑا ساڈا نواں اکمل اے، اوہنے وی اس فلم وچ ڈائیلاگ بولے نیں۔ اسد باری آہندا، ساڈے اکمل یار دا سناؤ دے ڈائیلاگ۔ افضل خان the entry پہلی دفعہ ہوئی اے۔ بہرحال بہت وڈی فلم سی، گانے بہت اچھے سن، بہت فلم چلی ایہہ وی۔ اگلی جیہڑی فلم اے اوہ جند جان۔ جند جان سمجھو دو تن لحاظ نال میوزک ڈائریکٹر وی اوہی سی، ڈائریکشن وی اوہی سی، کاسٹ وی سجن پیارے والی سی، یعنی کہ سمجھو کاربن کاپی سی مکمل طور تے سجن پیارا دی۔ تے بہرحال بھٹی برادران دی فلم سی اپنی اوہناں دی، سلونی، رانی، بھٹی، کیفی چھائے سن فلم وچ۔ بہت اچھا میوزک سی، میوزک تاں اوہناں دے بہت چوٹی دی فلم سی۔ جند آکھاں کہ جان سجنا، شالا رہویں جوان سجنا۔ بالکل۔ فیر اوہ گانا سی جیہڑا، اج مکھ تے محبتاں دی لالی۔ بالکل، اج مکھ تے محبتاں دی لالی۔ بہت شاندار۔ فیر گانا سی، نہیں جمنا ہور کوئی تیرے جیہا، وے کسے پیار نہیں کرنا میرے جیہا۔ بہت شاندار گانا ایہہ مطلب میوزک سی۔ فیر گانا سی، اک ٹہنی دے دو پھل سجنے، اک جند تے اک جان۔ یعنی بڑی میوزیکل فلم سی، بہت چلی ایہہ وی۔ چن مکھنا سجن پیارا وانگوں ہی اس نے کامیابی دے جھنڈے گڈے سن۔ بہت کامیاب فلم سی۔ اگلی جیہڑی فلم ہے، اوہ ایم اکرم صاحب دی فلم سی، تیرے عشق نچایا۔ بہت شاندار چلی فلم ہے، بہت خاص عشق دی کوک سن کے کوئی اتر پہاڑوں آیا، نغمہ تے پکچرائز گانا۔ فیر چھیتی بوڑھی وے طبیبا، نہیں تے میں مر گئی آں۔ پہلاں ایہہ گانا عالیہ تے پکچرائز ہوندا ہے، فیر نغمہ تے پکچرائز ہوندا ہے۔ بہت شاندار گانا۔ عالیہ نے جو گل چ سپ پایا سی، عالیہ خوف دے مارے، بہرحال کوئی وی اداکار کم کرن نوں تیار نہیں سی سپ پا کے۔ عالیہ نے گانا پکچر، دلیری کیتی عالیہ نے۔ بڑی دلیری، محسوس نہیں ہوندا کہ ڈر رہی ہے، خائف ہے۔ فیر اس جیہڑا گانا سی، بڑا بہترین گانا، نسیم بیگم دی آواز ہے، نغمہ نے حد کیتی ڈانس دی۔ نہیں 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 سجنا، بڑی دیر تینوں دور دور رکھیا، نہ ہن پراں رہیں سجنا۔ یعنی اک ایہہ وی میوزیکل فلم سی تیرے عشق نچایا، بہت شاندار گانے سن اس فلم دے۔ منور دا مذاق بڑا سی۔ ایہہ وی اس سال دی کامیاب فلم سی۔ ہن جیہڑی فلم دا میں ذکر کرنا، اوہ اس سال دی سب توں سپر ہٹ تے کامیاب فلم سی۔ وحید ڈار نے چاچا جی فلم بڑی اچھی بنائی سی، لیکن ایہنے چاچا جی دا وی ریکارڈ توڑیا۔ بلکہ نغمہ دا جدوں وی انٹرویو آیا، اوہنے کہیا کہ میری، اوہنے 500 فلم وچ کم کیتا ہے، لیکن اوہ ایہی آہندی ہے کہ میری زندگی دی بہترین فلم مکھڑا چن ورگا ہے۔ ایہہ گل حبیب صاحب دے، حبیب صاحب نے اتھ خدا دا ویر، بابل دا ویہڑا، بھائی چارہ، بشیرا، یعنی جی دار، وریام، بہت سارے فلماں وچ بہت اچھا کم کیتا ہے، لیکن حبیب صاحب وی کہندے نیں کہ میری زندگی دی بہترین فلم مکھڑا چن ورگا ہے۔ بالکل، اک میں اگر اجازت دتے میں وی بول پاں۔ ایہہ پروگرام سی طارق عزیز صاحب دا، تے اوہدے ایز اے گیسٹ آئی سی نغمہ بیگم، اور اوہناں کہیا کہ میڈم، تہاڈی مکھڑا چن ورگا بہت اچھی فلم ہے، اگر میں کوئی فلم بناواں گا تے کم کرو گے فری؟ اوہناں کہیا، جی تسی طارق صاحب فلم بناؤ، میں فری کم کراں گی تہاڈے فلم دے وچ۔ بڑا اچھا یادگار ہے، اج وی چیز یاد ہے مینوں۔ بابا وحید صاحب اس دے ڈائریکٹر سن، بابا چیز چشتی the music سی، تے میوزک وی کمال سی۔ جیہڑی اوہدا پہلا گانا سی مکھڑا چن ورگا، حبیب صاحب جدوں آہندے نیں، سونا چاندی وچ ملا کے، ساریاں حوراں کول بٹھا کے، رب نے گھڑیا ریجھاں لا کے، اوہ مکھڑا چن ورگا۔ بہت کمال گیت ہے، فلم فل بلندی تے ہوندی ہے۔ فیر ایہدا جیہڑا گانا سی، بن گئے پھل گلاب دے اج گوریاں باہواں۔ واہ، زبردست۔ ایہہ دوویں ہار سنگھار دے میں تیرے گل وچ پاواں، ملیاں مدتاں بعدوں تیرے صدقے جاواں۔ بہت شاندار خواب دا گانا سی، نور جہاں دی آواز وچ سی، بہت شاندار گانا سی۔ فیر اس جیہڑا گانا سی رونا لیلیٰ دی آواز وچ، وے سجنا توں آ جاویں، توں آ جاویں سجنا لے کے دل وچ میرا پیار۔ بہت رانی تے پکچرائز گل بناؤ۔ ہائے ہائے، جدوں کہندی ہے نا، ہن تے سجنا آنی اے ایتھے تیرے نال بہار۔ واہ۔ بھئی کمال اے، نہ جھمکے نہ جھانجھر اڑیا، نہ جھومر نہ ونگاں، مینوں تیری لوڑ سوہنیا، ہور میں کجھ نہ منگاں۔ جھلیا ماہیا اس کملی دا توں اے ہار سنگار وے۔ بہت شاندار گانا سی۔ زبردست، بہت ہی مطلب رانی نے جو رانی بولیا ست بسم اللہ آیاں نوں۔ بہت شاندار گانا دی، جیہڑے جیہڑے راہوں آیا چم لاں اوہناں تھاواں نوں۔ واہ، زبردست، کمال کیتا ہے، بہت شاندار۔ مطلب فیر اک جندڑی دے دکھ ہزار، اکھیاں روون زارو زار۔ جی، جی۔ سیڈ سانگ سی، بہت شاندار فلم سی۔ نغمہ توں علاوہ یوسف خان نے بڑا اچھا کم کیتا ہے۔ فیر رانی دا کمال کم سی، فیر مظہر شاہ دا کمال کم سی، منور ظریف تے فن دی بلندیاں تے سی۔ بالکل۔ اوہنے ہسا ہسا کے ماریا ہے فلم بیناں نوں۔ میرا اللہ دتہ آ رہیا ہے، کدوں آئے گا، اللہ دتہ دا نام بار بار فلم نوں لوکی ہس ہس دورے ہوندے جاندے نیں اس فلم دے میوزک توں۔ تے جیہڑا میوزک سی اس فلم دا، اوہ تے بہت ہی کمال سی۔ بابا جی ایچ چشتی دا فل مطلب ہے نا، اوہ جیہڑا گانا سی نغمہ نے بولیا ہے، پیار ہن حدوں ودھ گیا اے، ایہدا کوئی کر لے چارہ۔ ہان دیا وے دلدارا، وے کلیاں نہیں گزارا۔ بالکل۔ جدوں آہندی اے، ہن ایہہ جوانی من دی نہیں آکھا، چھیتی چھیتی بن جا توں چنا ایہدا راکھا۔ وے جے توں کجھ نہ کیتا وے، میں کہنا نہیں اوہ دوبارہ۔ بالکل۔ ہان دیا وے دلدارا، وے کلیاں نہیں گزارا۔ زبردست۔ بہت زبردست فلم سی، خاص کر جدوں یوسف خان پنڈے چ آندا اے تے پنڈ دے کھوہ چ پانی بھردیاں ہوندیاں بیبیاں گلاں کردیاں، لے اوہ بے غیرت آندا ای پیا، ایہدی بھین چٹے دے نال گھروں نس گئی اے، پیو ایہدے نے پھانسی لے لئی۔ یوسف خان سن کے حیران ہوندا اے کہ میں کیہڑے پنڈ آ گیا، میرے گھر دیاں گلاں، مینوں تے پتہ نہیں میرا پیو پھاہ لے کے مر گیا، میری بھین نس گئی۔ بڑے زبردست سین سن اوہ اس فلم دے۔ فیر اک ہور بڑا سین بڑا زبردست سی، جدوں نغمہ نوں پتہ لگدا کہ میرا بھرا تھانیدار بن گیا، تھانیدار بن کے اوہ پنڈ آیا اے، تے نغمہ رات نوں آندی اے رانی دے گھر، تے آ کے رانی نوں جگا کے پچھدی اے، نی میرا بھرا جدوں آیا سی پنڈ چ تھانیدار دی وردی، کیویں دا لگدا سی؟ اوہنے کہیا، گل ایہہ کہ میرے پیو نے اوہنوں اینا کو بے عزت کر کے، ذلیل کر کے کڈھیا اے، نالے میریاں اکھاں چ آنسو وی اینے سن کہ میں اوہنوں کھل کے ویکھ نہیں سکی، تیرا بھرا تھانیدار دی وردی چ کیویں دا لگدا سی۔ فلم دا اک ہور بڑا سین بڑا زبردست سی۔ فلم دے اینڈ which جدوں سب توں مطلب ایہہ یوسف خان جیہڑا تھانیدار ہوندا اے، اوہ مڈاسے لاہندا ہوندا، توں وی لاہ مڈاسا ڈاکوا۔ اوہ آہندے، میرا مڈاسا توں آپ لاہ، میں نہیں لاہنا۔ یوسف خان اگانہہ ہو کے مڈاسا لاہندا تے وچوں اوہدی بھین نکل آندی اے نغمہ۔ تے اوہ ویکھ کے انج حیران ہوندا اے، آہندا، کمو توں؟ آہندی اے، وے اعتبار کر لے کہ میں چٹے دن کاز نال نسی نہیں ساں، بلکہ ایہہ چودھری دے مدر شاہ دے سارے کارنامے سن۔ اوہنے جو جو ساڈے پیو نوں پھانسی چاڑھیا، اوہنوں مطلب ماریا، فیر مینوں نسایا پنڈ چوں، ایہہ سارے سن۔ بہرحال بڑی ہی شاندار فلم سی تے چلی وی بڑی۔ ایہنے بہہ جا بہہ جا کرائی سی۔ ساڈے وساکھی دے میلے تے ہر سال آندی سی امین آباد۔ بہت کامیاب فلم سی، بہت وڈی فلم سی۔ جی ارشد کھوکھر صاحب، تسی اج اس پروگرام دے وچ 1969 دی فلماں دے بارے بڑی تفصیل نال سانوں جانکاری دتی، بڑا اچھا لگا۔ امید ہے کہ ساڈے ناظرین نوں وی ایہہ پروگرام بڑا اچھا لگا، بڑا پسند آیا ہوگا۔ ناظرین، اگلے پروگرام دے وچ دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اگر تسی کجھ فرمائش کرنا چاہندے ہو تے تہاڈا حکم ساڈے واسطے بڑا مقدم رکھدا اے۔ ساڈے واسطے بڑی ریسپیکٹ اے، آنر اے کہ تسی پروگرام ویکھدے ہو، محبت دا اظہار کردے ہو، فرمائش کردے ہو، بڑا اچھا لگدا اے۔ تے اگلے پروگرام دے وچ دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اپنے میزبان اکرم راٹھ نوں اجازت دیو۔ رب راکھا۔